میپل لیف کی وائٹ سیمنٹ بیسڈ HD پٹی۔ جب بیس ہی نہ ہو سٹرانگ، تو سب کچھ ہوگا رانگ۔ السلام علیکم جی۔ آ جاؤ بھا جی، آ جاؤ۔ جی بھا جی۔ ایہہ دکھانا ذرا باسکٹ۔ ہاں جی۔ جی بھائی۔ لو جی بھا جی، ایہہ تے انج ای لگیا جداں نا تہاڈے ناپ دی سیں کے رکھی اسیں۔ کیا بات آ! تسیں مالک آ جی؟ نہیں جی، مالک ایہہ نیں، میں ملازم آں جناب۔ خان صاحب مالک آ؟ ہاں جی، ہاں جی۔ بہت پیاری لگی بھائی، بہت پیاری لگی۔ جتی ایہدے نال دی دکھاؤ جی۔ جی؟ جتی۔ جتی مطلب ایہہ لگیاں ایہدے نال دی جناب، ایہہ رنگ دی تے نہیں نا ہونی جتی، یا بلیک ہوئے گی۔ ایہہ ریڈ پئے نیں ساڈے کول، ایہہ ہلکی جیہی بسکٹی پئی آ۔ نہیں، نہیں۔ ایہدے نال دی چاہیدی اے، جس طرح دا ایہدا کلر آ، اوسے طرح دا جتی the colour ہووے، جراباں دا وی اوسے کلر دا۔ پر لیکن ایہدے نال ہن جتی تے ایہہ بھائی نے کنٹراسٹ شلوار قمیض دا ہوندا، واسکٹ جتی دا نہیں ہوندا جناب۔ اسیں جدی پشتی جیہڑی جتی لئی آ، اوس کلر دے کپڑے لئے آ، اوسے کلر دی پگ آ، اوسے کلر دا رومال آ، اوسے کلر دیاں جراباں، انڈر گارمنٹس وی ساڈی اوسے کلر دی آ۔ مطلب سارا کجھ اکو جیہا پا جاندے، گواچ جاندے تسیں بندیاں دے۔ ایہہ سانوں دادا جی نے جو کہیا نا، اچھا۔ اسیں اوس طرح مطلب ایہہ کپڑیاں دا حساب کتاب کردے آں۔ لیکن جتی ایہدے نال دی ہن ایہہ ویکھو نا، ایہدا وی، ایہہ تے بٹن وی نہیں رلن۔ ایہہ جتی تہاڈے نال رل گئی جے۔ نہیں، نہیں، ایہہ زیادہ ڈارک آ۔ اچھا جی۔ سانوں کوئی ایس کلر دی چاہیدی اے۔ او لیکن تسیں ایداں کرو فیر۔ نہیں بھائی۔ او بھائی جی، گل ایہہ آ کہ شلوار قمیض دا تے جیہڑا کنٹراسٹ ہوندا نا، جداں بندہ کہندا وائٹ تے بلیک تے نیلا تے ہرا، ایداں کوئی کنٹراسٹ۔ لیکن ایہہ جتی دے نال واسکٹ دا کنٹراسٹ، تسیں ایداں کرو، واسکٹ لاؤ، لاؤ واسکٹ، میں تہانوں دسدا۔ ایداں نہیں پتا چلنا، ایہہ لاؤ ذرا۔ تسیں پہلاں جتی پسند کرو۔ آ جناب آ لایو، تسیں ایداں کرو، پہلاں جتی پسند کرو۔ جتی دسو مینوں کیہڑی چاہیدی اے تہانوں۔ نہیں، نہیں، جتی نہیں، اسیں پہلے ایہہ واسکٹ پسند کردے آں۔ اوہو، اصل دے وچ اوہدے نال دی نہیں نا جتی لبھن دی۔ تسیں ایداں کرو، پہلے جتی پسند کرو، اوہدے نال دی شاید آپاں واسکٹ لبھ لئیے۔ ہاں جی۔ مسئلہ پتا کی آ؟ جی۔ دادا جی پہلے واسکٹ پاؤندے سی، فیر اوہدے مطابق جتی لیندے سی۔ جدوں دادا جی واسکٹ پاؤندے سی، تھلوں دی کرتا پاؤندے سی یا اتوں واسکٹ کلی پا کے، مطلب گتکے دا پلیئر سی اوہ؟ نہیں، نہیں، پہلے کمبل دی لکار کیتی سی، اتوں دی جیکٹ پاؤندے سی، واسکٹ پاؤندے سی۔ مسئلہ پتا کی آ؟ ہاں۔ کپڑیاں دے اتوں دی واسکٹ پیندی اے۔ او جناب، لیکن ایہہ ویکھو تسیں کہ جدوں واسکٹ پاؤندے سی، ضروری نہیں کہ جتی اوہدے نال دی بالکل لبھے۔ ایہہ کپڑا وا، ایہہ چمڑا وا۔ ساڈا جدی پشتی کم نا جیہڑا، ہاں جی۔ اوہ ایہی اے، اسیں نا ایہہ کلر سیپریشن نوں بڑا مدنظر رکھدے آں۔ نہیں، نہیں، اوہ تے آ تہاڈے توں لگن ڈیا وا، جداں دے وال آ اوداں دا چہرہ تہاڈا۔ لیکن ایہہ، اچھا، اچھا۔ ہن تسیں ایداں کرو، تسیں پہلوں نا جتی ویکھو، جتی پاؤ گے اوہدے نال دی آپاں واسکٹ لبھ لاں گے، کوشش کراں گے، کوشش۔ لیکن ایہدے نال دی واسکٹ لبھو۔ نہیں، نہیں، ایڈی ماڑی نہیں بھائی، اوہ اچھے کپڑے چ ہیگیاں ساریاں۔ ایڈا میں، تسیں بہت ماڑا پایا اج۔ ایہہ بڑا بہترین تے بڑا مہنگا کپڑا وا۔ ایہہ فیر رہن دیو، کوئی ماڑا جیہا دیکھ لو۔ ماڑا جیہا فیر آہ پلی نوں بنھیا، آہ لے لوو تسیں۔ بھائی نے اس کپڑے نالوں مہنگا وا۔ ایہہ جیہڑا کپڑا ہیگا کم سے کم 1600 روپے میٹر آ۔ آہ جیہڑا تسیں پایا کوئی 150 یا 160 ایتھے ہیگا بس۔ جی۔ ایہہ دکھاؤ تے۔ ایہہ جیہڑی آ؟ ہاں جی۔ ایہہ نال دی دکان وی اپنی آ؟ ہاں جی، ہاں جی بھائی۔ تسیں باسکٹ کڈھو۔ بھائی نا، بھا جی۔ ایہہ وی اپنا ای مال لگا جی، ایہہ دونوں ای دکاناں ساڈے کول ای نیں۔ آہ تہانوں کندھ کڈھ لینی چاہیدی اے۔ اوہ نہیں۔ گاہک نوں فیر پھرن ٹرن لگیاں نا پریشانی نہیں ہوندی۔ اوہ ذرا گاہک نوں ایہہ ہوندا نا، پہلوں اودھر دکھا دئی دا، اگر نہ پسند آوے، گاہک نوں ایہہ ہوندی اے میں دکان بدل لئی آ، لیکن ہے مالک اکو ای آ۔ ایہہ جتی بڑی پائی جا رہی آ بھائی نا۔ ایہہ نواں ڈیزائن آیا جی، ایہدے 12 جوڑے لیاندے سی، آہ اکو ای رہ گیا وا۔ اوہ اتے تھک جاندیاں، لاہ لاہ تھلے رکھی جاندے جی۔ جیہڑی چیز مینوں پسند آئے گی، میں اوہ لے کے جاواں گا۔ اچھا۔ جیہڑی ساڈے کپڑیاں نوں۔ بھائی جی، جناب، ہوٹل آ، ہوٹل، کھان پین والا ہوٹل۔ ایہہ کی لایا ایہناں نے؟ ایہناں نے حلیم وغیرہ لائی اے جی، چول لائے آ، نان آ۔ ایہناں کول تھوڑے جیہے دیو گے؟ ہیں؟ تھوڑے جیہے چاول دین گے؟ ککڑ نوں پاؤنے جا کے وی؟ تھوڑے جیہے کیوں، پلیٹ دیندے پوری بھائی نا۔ اوہ جیہڑی اوہ جتی اے نا، اوہ میرے کو سمجھ آ رہی اے۔ جی، جی۔ ایہدے چ کی چکن پاؤندے آ؟ بھائی ایہناں نے چمچا کڈھ مارنا، ایدھر ہو جاؤ، تہاڈے بھانڈے ہے نہیں اوہناں کول۔ ہاں جی۔ ایہہ جیہڑا ڈیزائن آ نا بھائی نا، جیہڑا ایہہ پہلے دیکھ کے گیا ڈیزائن، اوہ ہے نہیں ہن ایتھے۔ اوہ آہ لاہ کے رکھ تا تسیں، ایہہ ویکھو، آہ پیا۔ نہیں، ایہہ نہیں چاہیدا۔ جی، جی، جی استاد جی، جی، ایہہ ویکھو، اوہ ہو ہو۔ میں کہندا کمال آ۔ تسیں شلوار قمیض نال ایہنوں پاؤنا، تسیں لاڑے، بھائی جی، تسیں ایدھر ویکھی جاندے، لگدا تہانوں بھکھ لگی۔ او بھائی جی، ایہہ ویکھیو، ساڈا مال جیہڑا نا گاہک نوں دوبارہ کھچ لیاندا۔ تہاڈے مال دا جواب نہیں۔ ہاں جی، ہاں جی، ایہہ تسیں مینوں کڈھو، اودھروں دیکھ کے آیا۔ او بھائی، او اک منٹ گل تے سن لے۔ او تینوں گیس ہوئی، توں کتے کیوں نہیں کھلوندا؟ اوہ تاں اجے میں لاہیا وا، تسیں ایدھر تر پئے جے۔ ہیں؟ اودھر تے۔ آؤ جی، پسند کرا دئیے جی، آؤ جی ذرا۔ ہاں جی۔ لو جی، ایہہ ڈیزائن جیہڑا مینوں بہت اچھا لگ رہیا۔ میں کہندا بلیک سوٹ دے اتوں ایڈی پیاری لگنی اے تہانوں۔ بھائی جی، او گل دسو، تسیں باندر قلعے واسطے جتیاں کھڑنیاں؟ او یار، سوٹاں دے نال آہ ای ڈیزائن پیندے آ بھائی نا۔ ایہہ ساڈی دکان دا اعلیٰ مال ہیگا آ۔ چھوٹے چھوٹے کسٹمر ساڈے کولوں لے کے جاندے نیں۔ تسیں گاہک نال پیار کرو گے نا، اچھا۔ تہاڈے رش پئے گا۔ مطلب متھا چم کے۔ تسیں گاہک نال پیار نہیں نا کرو گے، پیار دا مقصد ایہہ ہوندا، ہمسایہ ہمسائے دا خیال رکھدا۔ ہاں جی۔ اوہنوں کہو وی تھوڑے چول دے۔ او کیہڑی گلوں چول دئیے تینوں؟ توں چڑیاں پھڑنیاں۔ رب دیندیاں نوں دیندا، ایہہ تے سنیا نا۔ اوہ تے تدے تے اوہنوں دتا وے، دو دیگاں ماشاءاللہ بھریاں پئیاں اوہدے کول۔ چلو ٹھیک آ۔ ہاں جی، او تسیں دسو تے سہی، تسیں لینا کی آ؟ میں ایہہ کہہ رہیا کہ ویسٹ کوٹ جیہڑی نا جی۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ ویکھو، ایہہ ویکھو۔ کڈھو، میں آیا اودھروں۔ بھائی، گل سنیں نا ایدھر۔ ایہہ مطلب کی توں پنیاں نوں تیل دے کے آیا واں وی ایہہ ٹری جانا توں ہر پاسے؟ توں کم چ جلّا۔ او کم چ جلّا نہیں۔ میں تینوں کہیا کڈھ، باسکٹ کڈھ۔ توں ہور اوتھے انج انج کری جاندا جیویں اللہ معافی دیوے چھلے چ آ۔ اوہو جناب، ایہہ ویکھو، ایداں کڈھ لینی اسیں آ، 5 منٹ لگدے آ۔ کڈھو، فیر میں آنی دیر آؤنا۔ او بھائی، گل تے سن لے، توں مینوں تھکا تا وا۔ ہیں؟ ایہہ نو گاہک ڈیل کر لینے سی میں، توں کلا ای نہیں قابو آؤن ڈیا۔ جنہاں نے پیسے خرچنے نا، ہاں۔ اوہناں نے چیز دیکھ کے لینی اے۔ او مطلب کی 3 لکھ جیکٹ لینی اے یا 3 لکھ جتیاں دا جوڑا لینا تسیں؟ اک جوڑا لینا وا تسیں، گل تے سنو میری۔ ایہہ اسیں ویکھو۔ 160 بھین بھرا واں، تائے، چاچے، ماسی، پھپھیاں دے۔ میں سارا سامان ایتھوں لینا۔ کنے بھین بھرا؟ 160، میں پرسوں گنے آ ہلے۔ او تیرا بڑا زرخیز خاندان آ وے تیرا تے۔ او سارے تیرے ورگے آ کہ کوئی مونہہ متھے وی لگدا؟ میں ای آں مونہہ متھے لگدا، باقی سارے ایداں ای آ۔ او تیرا بھلا ہو جے بئی، توں ایداں دا مونہہ متھے لگن ڈیا، دوجے تے۔ ہاں جی، ڈیزائن تہاڈا جیہڑا، ایہہ قابل دید آ۔ ہاں جی۔ ایہدا سول جیہڑا، جی، جی۔ اوہ اچھا اے۔ او تینوں ہمک آؤندی جتی چوں، سٹدا کیوں توں؟ او جتھوں لاہندا اوتھے کیوں نہیں ٹنگدا توں مال نوں؟ میں تہاڈا نوکر نہیں۔ عجیب گل آ بھائی۔ کڈھو، میں آیا اودھروں۔ او بھائی اوئے، اوئے گل سن لا میری۔ بھائی جی، ایہہ پاؤ، ایہہ پاؤ کرو، ایہہ پاؤ۔ ہائے، ہائے، ہائے۔ لے تیرا بھلا ہووے، تیرے مونہہ نال سوہنی تے آہ لگن ڈئی تینوں۔ مونہہ لاہ کے فیر ایتھے رکھ لو، آہ پا کے میں چلے جانا۔ شاباش ای، تیرا مونہہ لاہ کے ایتھے رکھ لواں، سارا مال پیا رہے جے، کوئی گاہک ای نہ وڑے، اگلا کہن پتہ نہیں سریاں بھن بھن ویچدا بھائی۔ عجیب گل کرن ڈیا توں۔ ایہہ کلر بہت اچھا۔ ہاں جی، ہاں جی۔ لیکن تھوڑی جیہی مسٹیک اے۔ کاہدی مسٹیک آ؟ بٹن ایس کلر دے نئیں۔ اوہو جناب، ایہہ کنٹراسٹ ہوندا اے نا، فینسی بٹن لگے آ۔ آہ ویکھو ہن تہاڈا منہ کداں دا، دند کداں دے، بلھ کداں دے، اکھاں کداں دیاں۔ آہ سارے تہاڈا متنجن جیہا پکا۔ اصل دے وچ پتا کی، ایہہ کنٹراسٹ ہوندا بھائی نے۔ ایہہ ویکھو، اوہ سوہنا ای بہت آ۔ آہ ڈھڈ دی وجہ توں نا کوئی جیکٹ ایہہ واپس کرو، میں نئیں لینی۔ کی ہویا؟ ایہدے جیباں چ کجھ نئیں۔ اوہو بھا جی، اسیں تینوں پھلے لے کے پا دئیے وچ؟ عجیب گل آ بھائی۔ ایہہ اصل دے وچ پتا کی اے، تہانوں پھبی بہت آ جناب۔ ایہدا کی لوگے ساڈے کولوں؟ ایہہ تہاڈے کولوں اسیں لے لاں گے ایہدا 1200 روپیہ جی۔ 1200 روپے دا منہ ہوندا۔ پہلا گاہک آ، ہلے کہ تیرا منہ کجھ وی نئیں تے فیر تینوں ایڈی پھبن ڈئی آ، ویکھ تے سہی۔ 1200 دا منہ ہوندا۔ ہاں جی۔ پچھلے سیزن چ تیرے ایتھے پنسی نکلی سی، 2 مہینے اوہدا منہ نئیں سی بنیا۔ ہائے ہائے، بئی سانوں پھوڑا کیوں نکلنا بھائی نے، اسیں نہا دھو کے جدوں رہندے ماڑے علاقے چ آ تسیں، چھ کھالے تہانوں لگدے آ۔ تسیں کشمیر چوں آئے جے؟ ہیں؟ اسیں رہندے مانسہرے۔ مانسہرا کیڈا ماڑا ناں، ریتلا جیہا ناں۔ اچھا، تسیں مینوں ایہہ دسو، ایہدا 1200 روپیہ، ایہہ کنے پیس کرنے؟ 1200 بہت آ جی۔ ہیں؟ 1200 بہت اے۔ بھائی جی، 1400 دی دئی دی آ، 200 دتا کہ تسیں پہلے تیرا 1200۔ اچھا۔ میں تینوں دیاں گا 1600۔ او بھائی، ایہہ تے تہاڈی مہربانی، ایہہ تسیں 400 ودھ دین لگے، لیکن ودھ دے رہے آں یا گھٹ دے رہے آں، اسیں شاہو خرچ آں۔ او بھائی، تسیں جنے وی شاہو خرچ جے، ایڈے کتے خرچ ہوندے تے صابن لے کے کوئی ٹبی لا لیندے۔ ویکھو کداں رش پایا تہاڈے چہرے تے خشکی۔ میں تہانوں 1200 آکھیا جناب، 1200 دے نال تہاڈے 10 پیس کر دینے اسیں۔ چلو، 1200 روپیہ میں تہانوں دے دینا۔ جی جی، مہربانی۔ تسیں 10 پیس دے دیو۔ تاں لے دا، اک اک پیس دا 1200 بھائی نا۔ اپنی زبان تے کھلو، اپنی زبان تے کھلو۔ تے پیراں تے کھلوتا جاں زبان تے لازمی پٹھا کھلو جاواں؟ ہن چم چڑھے کم۔ جیہڑے زبان تے کھلوندے نا، اوہدی بیوی بڑا ادب کردی اے اپنے بندے دا۔ او بھائی، میری بیوی نے آپ ای ادب کرنا جدوں کما کے اوہدی تلی تے رکھنے میں سارے۔ یا ماں خوش رہندی دنیا تے یا بیوی رہندی، دونیں دھراں خوش رہن، پوری خاندان خوش سمجھ لو۔ توں تلی تے اوہدی پیسے رکھدا اپنی بڈھی دے؟ اوہدی جیب ہے نئیں؟ جیب چ پایا کر۔ او بڈھی دے جیباں نئیں ہوندی اوئے، کیہڑا گتھلی خاندان دا توں؟ ایہہ ساڈیاں نئیں شہراں چ جتھے رکھدیاں جیباں چ پیسے بھائی نا۔ پرس ہوندے آ؟ ہاں جی، پرس ہوندے آ۔ تے اوتھے رکھیا کر، توں تلی تے رکھدا۔ روٹی نئیں پکاؤندی، ٹنڈی آ اوہ؟ اوئے چھڈو، میری بیوی، میں جتھے مرضی رکھاں۔ یار، سیانے کہندے بیویاں سب دیاں سانجھیاں۔ اوئے اوئے، او بھرا سانجھے ہوندے اک دوجے نال اوئے۔ فیر میرے کہن چ فرق آ گیا۔ تیرے کہن چ فرق آ گیا۔ میرے کول مسٹیک ہوئی اے۔ ہن تسیں مینوں دسو کہ مطلب چپل کیہڑی کرنی اے، اودھروں ویکھنی کہ ایدھروں ویکھنی اے؟ چپل ایدھر اچھی لگی اے۔ ہاں جی، ہاں جی۔ لیکن ایہدے کلر دی کوئی نئیں۔ ہیں؟ ایہدے کلر دی کوئی نئیں۔ اوئے او بھائی، توں کیہڑے کنٹراسٹ لبھدا پھردا واں؟ جو دادا جی نے کہیا میں اوہ لینی آ۔ اوہ تے کہہ کے مر گیا، کو تینوں سیاپے چ پا گیا۔ اوہنے تاں تینوں کنٹراسٹ کہیا، نہ تینوں اوداں دا کنٹراسٹ لبھنا، نہ توں کجھ پاؤنا، تیرے ساری عمر دے پیسے بھج جانے۔ دادا تیرے منہ تے کرا لاں، نال دی قبر چ توں پے جا۔ ہیں؟ جدوں دا دادا ایزی ہویا، پچھ گچھ کر کے جے آن ہویا ٹھیک آ۔ ہن میری گل سن، کوئی دادے دا کنٹراسٹ دے وچ کوئی چیزاں پئیاں، توں اوہ پائی جا، نویاں نہ لے۔ جراباں ہیگیاں؟ ہاں جی، ہیگیاں۔ سانوں جراباں وی ایسے کلر دیاں چاہیدیاں، پگڑی وی سانوں ایس کلر دی چاہیدی۔ او توں ہر چیز اکو کلر دی، رات نوں چوری کرن جانا کسے دی؟ بئی کیہڑی گلوں بئی دکھے کوئی نہ چیز۔ توں صرف میرا دماغ کھا رہیا۔ تے توں مار کھانی آ۔ ایہہ میں غلط کر رہیا بئی کنٹراسٹ پے رہیا۔ توں مار کھانی چاہندا، میں تینوں دماغ کھوا رہیا۔ او بھائی، گل ایہہ آ کہ کنے بچے آ تیرے؟ ہیں؟ بچے کنے آ؟ او بھائی، بچے پنج آ میرے۔ ٹھڈے کھانے اوہناں کولوں؟ بلاواں اوہناں نوں؟ وڈا بچہ کڈا گا؟ 16 سالاں دا۔ سب توں چھوٹا کڈا گا؟ اوہ ہیگا 8 سالاں دا۔ اپنی بڈھی نوں فون کر، توں کہہ اوہدے کول پلیٹ بھیج، ایہناں کول تھوڑے جیہے چول لینے آ۔ او توں بھائی اوہ مینوں نئیں دیندا، مینوں پتا۔ اوہ شاہ زور جیہا ہیگا، اوہنے میرے نال بحث کری جانی اے۔ توں اپنے بچے نوں گھل، شاید رحم کر لے۔ او بھائی، پہلوں میری دکان تے آیا، میرے کولوں مال تے لے لا، بعد دے وچ تینوں روٹی اسیں کھواواں گے بھائی نا۔ کیونکہ جدوں کسٹمر نے سانوں روپیہ 60، 70 ہزار روپیہ وٹا دینا، روپیہ 500 میں خورا تینوں کنے لکھ وٹا دینے آ۔ ہیں؟ ساڈے یک لخت شادیاں آ رہیاں، 35 توں 40۔ بلے، بلے۔ ایہہ شادیاں توں بعد میرے دادے دا اکٹھ آ۔ او توں نائی تے نئیں پنڈ دا، اینے ویاہ بھگتاؤنے کلے نے۔ اصل چ نا ساڈے جیہڑے کزن آ، آہو۔ انج جوان ہوئے آ، ساڈی خوراک اچھی آ۔ نئیں نئیں، تہاڈی خوراک لگدی تہاڈے چہرے توں واہوا ای آ۔ کی ہویا، کی ہویا؟ لو ہن تسیں مینوں دسو کہ ایہدے نال دی تسیں ایس طرح کرو۔ جی، جی۔ 1200؟ ہاں جی، 1200۔ تسیں ایہہ کر دیو، 18 تے 4، 23 تے 5۔ او 18 تے 4، 22 او بھائی۔ اپنی گنتی صحیح کر۔ تسیں مینوں ریاضی دا ہرکولیس کہندے آ۔ چلو میرے سکول آ کے پچھ، اوہناں نوں پچھ صہیب کس طرح سی۔ کون؟ صہیب۔ یا میرے مالکا، ہر چیز توں چہرے دے خلاف رکھی آ اپنے نوں۔ میں سن کے آیا۔ اچھا۔ یادگار چپل سٹور دا۔ ہاں جی، ہاں جی۔ میں کہندا بڑی مشہور دکان آ جی، ہر رنگ دی ساکو چپل پئی آ، ہر رنگ دی ساکو واسکٹ پئی۔ ویکھیں بھا دے تالو جے نہ مار دئیں۔ ہاں جی، ایہہ جیہڑا ڈیزائن ہیگا نا بھائی نے، جداں ویکھو سواٹر پایا وا، اوہدے نال ڈائریکٹ۔ اوئے آہ تے ساری عمر نئیں رلنا کسے نال۔ ایداں تے توں بازاروں اوداں ای چل جانا خالی جیب۔ او بھائی، آہ کداں رلاؤندے آ توں خیر؟ آہ نئیں رلدا؟ نئیں۔ آہ رلدا؟ نئیں، ایہہ وی۔ اپنی عقل چ نا کچی لسی پا۔ ہائے ہائے بئی۔ کچی لسی پا اپنی عقل چ۔ بئی میں کہنا، بھائی نے مطلب ہلکا جیہا رنگ تیز ہو جاوے واسکٹ نالوں۔ میں صادق آباد بہہ کے جانا، اوتھے تیز ہو جائے۔ توں جس طرح the colour اے، مینوں اوس طرح the colour دتے۔ او، لیکن تھوڑا جیہا ہلکا آہ بٹناں دے نال ہو جاوے۔ بٹن تسیں اس طرح کرو، بنیا ذہن وچ چاولاں دا۔ نئیں بئی۔ اوئے، اوہنے نئیں دینے، اوہنے خریت۔ میں منگ اصل چ نا اوہ دکان کھولن توں پہلاں اوہ خریت کڈھ دیندا، ہن کسے نے نئیں دینی اوہنے۔ چلو، کل فیر صبح پہلے آ جاں گے۔ رکھو جی، کل ای آواں گے ہن۔ او بھائی جی، گل سنو اک منٹ۔ نہ مینوں چاول لین دیندا، نہ جتی لین دیندا، نہ باسکٹ لین دے۔ توں دکانداری نہ کر، آنڈے ویچیا کر۔ او تینوں میں چول کاہدے لے داں؟ توں گاہک آ کہ میرا بھانجا، تینوں میں رجاؤن ٹریا؟ ہیں؟ او توں چیز لینی آ تے جا بھائی۔ تہاڈی نسل چ صرف بھانجے ای چاول کھاندے آ، گاہک نئیں کھاندا؟ تے گاہک نوں ڈھڈ نئیں ہوندا؟ او تہاڈی نسل چ جتی لین آؤندے تے چول کھاندے آ؟ تسیں جتیاں کھاؤ جے ذہن بن ای گیا تے۔ سیانے سچ ای کہندے آ۔ کی کہندے آ؟ اپنے سیانیاں نوں پچھ لو، مر گئے آ؟ آہ وی گلاں تینوں اپنے سیانیاں دی دواں۔ او میرے ولوں تے توں وی مر گیا بھائی، جنا توں سیانا وا۔ او توں واسکٹ دے نال دی جتی لبھن ڈیا، چمڑے چ تے کپڑے چ فرق ای نئیں لگن ڈیا تینوں۔ چاچے جیلے نے کرایا ویاہ۔ کیہڑا جیلا؟ اوہدا فانے دا ابا۔ او کیہڑے علاقے چ رہنا؟ او کڈے دوائیاں ورگے ناں بندیاں دے۔ جیلا۔ او جمیل ہوندا، جمیل۔ اسیں اک دوسرے نال پیار محبت کردے آں۔ اسیں چکاں دے لوک آں، اسیں چھوٹے ناں توں، نکے نام توں لئی دا۔ بس تسیں اک دوجے نوں چک ای وڈھیا کرو، شہراں چ نہ آیا کرو۔ ہن ایہہ ٹھیک آ تہاڈے، اوکے آ؟ او یار، ایہدے بٹن نئیں صحیح ہن، میں ایہدا کی کراں؟ ایہدے بٹن صحیح آ، آہ ڈھڈ دا جیہڑا گرما اگے نوں ودھایا نا تسیں، ایہدی وجہ توں بٹن نئیں لگ رہے۔ ایہہ بٹن بالکل، دیکھ تسیں، تھوڑا جیہا گھٹو۔ بٹن دے رنگ نئیں صحیح، بٹن the colour نئیں صحیح۔ اوئے کلر ایہی ہوندا وا، ایہی کنٹراسٹ، ایہی سوہنا لگنا۔ یار توں اپنیاں رکھ۔ جی، ایہہ کنے پیس کرنے ہن؟ ایہہ 60 پیس ایہہ کر لو۔ ہیں، پہلوں 10 کہیا سی تسیں۔ میں اوہ کزناں دا فیر میرے ذہن چ آ گیا نا۔ اچھا، اچھا۔ شانے ہونی وی ایہی پاؤن گے۔ اچھا۔ 60 پیس ایہہ کر لو۔ اچھا، تے جتیاں وی نال نال اونیاں ای 60؟ 160 جوڑے جتیاں دے کر لو۔ او بھائی خیر آ، کتے ریڑھی تے نہ لائی اپنی، ایتھوں لجا کے اوتھے ویچن لگ پویں۔ ساڈے کول تھبو آ۔ کاہدا؟ پیسیاں دا۔ اسیں تھبو دین والے آں۔ اچھا۔ اسیں کوئی جنجاں لٹدے نئیں پھردے۔ اچھا، اچھا۔ ساڈے پیو دا ناں اے دنیا تے۔ اچھا، اچھا، تینوں واقعی ویاہ تے سدیا کہ واقعی تے؟ یار تھوڑے چاول۔ او نئیں دینے اوہنے بھائی۔ او یار، پچھ لین چ کیہڑا کوئی قیامت آ گئی اے؟ پچھ لین چ۔ اوہدا دل کرے دے دیوے، نئیں دل نہ دیوے۔ اسیں کوئی منگن والے آں؟ اوہنے پیسے آ ساڈے کول۔ اوئے اوہ تے من جو، اوہدے چولاں نے نئیں مننا۔ توں برکی مونہہ چ کھڑنی، اوہ دے گل نوں جانی فائدہ۔ ایڈے کتے چول۔ آؤ اودھروں تہانوں ہور مال۔ نئیں، میں ایدھروں لینی اے اوہی گل۔ او بھائی، جتھوں مرضی لے، ہن لینا کی آ مینوں دس۔ ایہدے نال دی جتی لینی، کلیاں واسکٹاں کرنیاں؟ ایہہ اس طرح دیاں 60 واسکٹاں کر لا۔ آہ نئیں میں لینیاں، ایہنوں دھاگے لگے آ، آہ دے۔ اوہو بھائی، نویں آ، ویکھو درزی نے سلائی لائی، ایتھوں کٹنگ ہونی آ نویں۔ درزی ٹنڈا، اوہدے ہتھ کم نئیں کردے؟ اوہدے کول کٹرا لاہ دے۔ آہ توں ایہدے ہن دھاگے لاہ تے آ، ایہدا وزن ہولا ہو گیا، میں لینی نئیں۔ او میں تینوں تول کے ویچن ڈیا؟ ہیں؟ میرا دماغ نہ خراب کر۔ او دماغ تیرا ہیگا بھائی۔ خراب کردا۔ لو جی، ایہہ پیس ہو گئے 10 تے بقایا ہور ویکھ لو اپنے دوستاں واسطے۔ ایہہ تسیں جیہڑا جیہڑا کہنا جناب، اسیں اوہی تہانوں لاہ کے دے دینا وا جی۔ ایہہ کس طرح؟ ایہہ جیہڑا، ایہہ وی 1200 دا ای پیس آ، لیکن جیہڑا ایہدا کپڑا چنگا بھا جی۔ ایہہ کپڑا گرم آ؟ ہاں جی، ایہہ کپڑا ایداں ای آ بھائی نے، ایہہ گرمیاں نوں وی یوز ہو سکدی آ، سردیاں نوں وی یوز ہو سکدی آ۔ ایہہ ہیگی آ تہانوں 1100 دی مل۔ آہ کس طرح؟ ایہہ اوداں ای آ جداں آہ سی بھا جی۔ ایہہ چیکدار ہیگی آ، ایہہ چیکدار ہیگی آ، وائٹ کپڑیاں توں ایڈی سوہنی۔ ایہہ مینوں کپڑا کو پسند آ۔ ایدھر آئے نا۔ تے آہ جیہڑا ایڈا مہنگا مال لگا اے، تہانوں ایہہ نئیں پسند ہیگا؟ او توں جیہڑی چیز تے ہتھ رکھدا، اوہدی کوالٹی تے مینوں دسن دے۔ اوہنوں میں ہتھ لاؤنا، توں اگے ٹر پینا۔ آہ کس طرح؟ ایہدا کپڑا وی۔ کی ہویا؟ اوئے ایدھر آ جا، ایہناں نوں ویکھ لے۔ میرے ہتھ نے جانا، میں اودھر جانا۔ میں تیرا ملازم آں؟ ایہہ متے ایہہ کی سگنل دین ڈئی آ تینوں کہ اینج مڑ جا؟ آہ ویکھاں، آہ ویکھ، آہ کڈی سوہنی لگن ڈئی تینوں۔ آہ ویکھ کڈی سوہنی لگن ڈئی۔ او کوئی پائیں گا تاں سوہنی لگوگی، او ایتھوں لے کے جائیں گا تاں پائیں گا۔ عجیب گل کرن ڈیا یار توں۔ کھپا چھڈیا پھڑ کے توں۔ کدی توں کہنی آ پگ اوداں دی دادا بنھدا سی، میں جتی اوداں دی لینی آ، میں باس کڑے۔ عجیب گل آ بئی۔ او اک چیز لئیں گا تے دوجی لبھاں گے۔ ایدھر ہو جا، ایدھر ہو جا۔ اوئے مینوں توں تھکا تا۔ او توں مینوں تھکا دتا۔ تیری جیہڑی سمیل آ نا چمڑے تے چڑھ جانی، جو اوہناں چوں وی بو آؤن لگ پینی آ۔ ایتھے ارے ہو کے رہ۔ او دوجے گاہکاں نوں تے ویچن دے سانوں چیز۔ او بھائی اوئے۔ اوئے۔ او منکا سدھا۔ مینوں آہ پٹھیاں دا مسئلہ، تمیز نال۔ تیرے پٹھیاں چ اک دینی میں، سمجھ آئی نا؟ ایڈی تیری پٹھیاں دا مسئلہ آ، میرے گوڈیاں دا مسئلہ بنا تا کدی اودھر۔ او میں تیرے نال گل کرن ڈیا، پھپھو ول آیا توں، تینوں اینی سستی پین ڈئی۔ چاہ منگاواں تیرے واسطے؟ منگا لا۔ منگا لا چاہ۔ ایہہ پلیوں پینی آ، منگا لا۔ 70 روپے دی چاہ تینوں۔ توں سامان کڈھ کے رکھ۔ اچھا۔ چاہ پی کے آیا۔ او بھائی، چاہ پی کے اوئے، میں تیرے کہن تے چلاں؟ اپنی مرضی نال میں چاہ نہیں پیندا۔ توں مینوں ایہہ دس کہ ہن جتی کیہڑی لینی اے، جتیاں کیہڑیاں لاہواں؟ اوہ آخر والی۔ اوئے، اوہ لاہن لگے تالو چ وجنی، اوہدے نال دے آہ وی تے لگے جیہڑا دین آوے۔ میں لینی اوہ آ۔ عجیب گل آ یار، اوہ لے لا توں۔ ایہہ ہیگی آ بھائی نے 5000 دی۔ او یار، جنے دی وی آ۔ اوئے! اوئے ایدھر آ نا۔ اوئے ایدھر ہو جا، میں تینوں کہنا۔ ایدھر آ جا چپ کر کے۔ او توں لیا کچھ وی نہیں، کھپا دتا مینوں پھڑ کے۔ آہ ٹھیک آ؟ مینوں لگدا میں تینوں ٹھیک کروں گا پہلوں۔ او میری گل سن لا بھائی، ایہہ تے کوئی وی جتی ہوئی ایہدے نال نہیں رلنی۔ ایہہ کنٹراسٹ کپڑیاں دا ہوندا ایہدا۔ اوئے آہ لے لا بھائی، تیری مہربانی آ۔ نہیں، میں نہیں لینی۔ اٹھ، اٹھ دکان میری چوں۔ چل باہر ہو۔ او توں لینا کچھ نہیں تے گھروں لین کی آیا توں، ہیں؟ اپنے آپ نوں کرایہ وی ایویں پوایا ویگن دا۔ کنٹراسٹ تیرے کول ہے نہیں، کھپائی جا رہیا۔ اوئے اگے ہو، روندا کنٹراسٹ نوں۔ ہیں؟ ایڈا ایڈا اعلیٰ مال تینوں دکھایا وا، کنٹراسٹ نہیں لبھن ڈیا۔ چل بھج جا ایتھوں۔ میں اودھروں چلا۔ لو جی جناب، ایہہ جدوں آوے ایہنوں ایتھے تھڑے تے لمیاں بہا لینا تسیں۔ اوئے میرے ابو فوت ہوئے آ، تمیز نال۔ ابو، توں وی فوت ہو جا، ساڈے ولوں مر جا، جدوں لینا ای کچھ نہیں توں۔ میرے ولوں توں مر گیا، تیرے کول کنٹراسٹ ای ہے نہیں۔ کنٹراسٹ ای ہے نہیں گا، گلاں کردا پھردا وا۔